معاہدہ نہ کیتا تاں اگلے ہفتے ایران دے بجلی گھر، پل نشانہ ہون گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران نوں نویں دھمکی، آکھیا حملے جاری رہن گے جدوں تک ایہہ نہ کہہ دیو کہ بس بہت ہو گیا۔ امریکہ نے منگل نوں ایران دے نال گل بات کیتی۔ ایران نے معاہدہ کرن اتے زور دتا۔ ایرانی معاہدے یا مذاکرات اتے آمادہ نہ ہوئے تاں اگلے ہفتے شدید حملے ہون گے۔ ایران وچ اجے کجھ جنگ لڑن دی صلاحیت باقی ہے۔ ٹرمپ دا 20% ٹیکس لین دے اعلان تے you turn. خلیجی ملکاں دے نال وڈے تجارتی تے سرمایہ کاری معاہدے دا اعلان، بولے آبنائے ہرمز تے کسے قسم the face نہیں ہونی چاہیدی ہے۔ خلیج عمان وچ ایران دی ناکہ بندی دا آغاز ہو گیا۔ امریکی سینٹکام دا کہنا ہے کہ امریکی بحری ناکہ بندی اج شام 4 وجے دوبارہ نافذ کر دتی گئی۔ امریکی لڑاکا طیاریاں دی ایران دے جزیرہ قشم تے شہر اندیمشک وچ بمباری۔ ایرانی میڈیا دے مطابق جزیرہ قیش وچ متعدد کشتیاں نوں نقصان اپڑیا۔ اس توں پہلاں بندر عباس وچ اک دے بعد اک دھماکے وی ہوئے۔ بوشہر وچ دھماکیاں نال گونج اٹھیا۔ ایرانی میڈیا دے مطابق حملیاں وچ ہرمزگان وچ تن بندے وی شہید ہوئے۔ امریکی حملیاں اتے ایران دے وی بھرپور جوابی وار۔ کویت وچ وی زوردار دھماکے سنے گئے۔ خبر ایجنسی دے مطابق کویت وچ امریکی فوجی تنصیبات تے میزائل تے ڈرون حملے ہوئے۔ بحرین وچ فضائی حملے دے سائرن وج اٹھے۔ عمان دے ساحل دے نیڑے نامعلوم پروجیکٹائل لگن نال ٹینکر دے انجن روم وچ اگ بھڑک اٹھی۔ وزیراعظم شہباز شریف دی سعودی عرب اتے حملیاں دی شدید مذمت۔ حملے سعودی عرب دی خودمختاری تے علاقائی سالمیت دی کھلی خلاف ورزی قرار۔ وزیراعظم نے آکھیا پاکستان خطے وچ امن، استحکام، سلامتی تے باہمی مفاہمت دیاں کوششاں دی حمایت جاری رکھے گا۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی ترکیہ دی سیاسی اور عسکری قیادت نال ملاقاتاں۔ I S P R دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر دی ترک صدر رجب طیب اردوان نال ملاقات، علاقائی سلامتی تے دوجے امور تے گل بات کیتی گئی۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی ترک چیف آف جنرل سٹاف نال وی ملاقات۔ فیلڈ مارشل نوں ترک مسلح افواج دا ممتاز خدمات دا تمغہ عطا کیتا گیا۔ فیلڈ مارشل سید عاصم منیر دا ترک لینڈ فورسز ہیڈکوارٹرز دا وی دورہ۔ فیلڈ مارشل نے مصطفی کمال اتاترک دے مزار تے پھل رکھے۔ ترک جنرل سٹاف ہیڈکوارٹرز اتے آمد، فیلڈ مارشل نوں گارڈ آف آنر پیش کیتا گیا۔ کراچی توں دہشت گردی دا وڈا نیٹ ورک پھڑیا گیا۔ رینجرز کیمپ تے حملے the master mind قاری بشیر سہولت کار نیٹ ورک نال پھڑیا گیا۔ دہشت گرداں نوں اسلحہ فراہم کرن آلے سمگلرز وی گرفتار۔ وزیر داخلہ سندھ ضیاء الحسن لنجار نے آکھیا، کراچی رینجرز کیمپ تے چار دہشت گرداں نے حملہ کیتا۔ تن دہشت گرداں دا تعلق افغانستان تے ترک دا باجوڑ توں سی۔ S S P C T D Irfan بہادر دا آکھنا ہے، خودکش حملے دی منصوبہ بندی افغانستان وچ کیتی گئی۔